میں کہنا حکومت والے نا یہ صرف چھٹی دے دیں سارے کھل کے بولو، سانو بھی آخر کھل کے بولو، نہ کسی نو لڑن دیں نہ کسی نو بدن دین، آخر بھائی اپنی اپنی تھان تے بولو، خلاف ایک دوجے دے خلاف بولو، جنوں آندے نے کرنا تے واگا نے موج کرو۔ ہر فرقے دے لوگ عوام اگر مولویاں پیراں نو کھلے نہ مارن لگ پے میرا نک بڑھ جائے۔ اساں کرنا کیے سرائکیے جادن آبو کھلے سو، اساں آبو جڑے کھول دے رکھنے نا قسم و ذات دی کر کے آنا جے کسے دے پلے ککھ رہ جائے تے پھر